چوانے مظلوم دے بدن تے آئے تیرا دیا چوانے مظلوم دے بدن تے تیرا دیا چوانے مظلوم دے بدن تے تیرا دیا چوانے مظلوم دے بدن تے چوانے مظلوم دے بدن تے تیرا دیا چوانے مظلوم دے بدن تے ہائے مظلوم کربلا دا مظلوم کربلا دا دے انا لباس تن تے تیرا دیا چوانے مظلوم دے بدن تے مظلوم دے بدن تے تیرا دیا پترا دی کی عجیب قسمت مولا علی دے پترا دی ایک نو کفن نہ ملیا ایک نو کفن نہ ملیا دوجے نو دو کفن پے تیرا دیا مظلوم دے بدن تے تیرا دیا چوانے مظلوم دے کربلا دا مظلوم دے کربلا دا تیرا نال باس تن تے تیرا دیا چوانے مظلوم دے آباس باد تیرے لٹیاں گئی یار داوا لٹیاں گئی یار داوا لٹ لین دوریا من دے بدن تے تیرا دیا چوانے مظلوم دے بدن تے تیرا دیا چوانے مظلوم دے بدن تے تیرا دیا چوانے مظلوم دے بدن تے بھائی اکبر دی موت کا گئی عباس باد تیرے اکبر دی موت کا مظلوم دے بدن تے ہر پر تو نماز بھی پڑھ دے دیاں بیڑا پڑھ تو نماز بھی مظلوم دے بدن تے
تھے اے تیرا دیا جہان مظلوم دے بدن تے بدن تیرا دیا چا بدن تیرا دیا چا پالا نوری جب میں نینا میں جس کو پالا نوری جب میں جس کو پالا حجاب میں ہو گیا ہے وہ قتل ہو گیا ہے این شباب میں زینب نے جس کو پالا نوری حجاب میں زینب نے جس کو پالا نوری حجاب میں میں جس کو پالا اکبر کی لاش دیکھی تو شبیر نے کہا اکبر کی لاش دیکھی تو شبیر نے کہا صغرا کو کیا لکھوں گا خط کے جواب میں پالا جس کو پالا یا امام یا امام اللہ جل یا امام یا امام اللہ جل یا امام یا امام اللہ جل یا امام یا امام منتظر ہے تیرے سب غلام اللہ جل
Allah'a emanet olun.